اماں چرخہ چلا رہی کہ سرکار دے عشق شیر پڑھ رہی، سرکار دے عشق شیر پڑھ رہی. مالک موت نے نکھیڑے پا دیتے، موت نے جدائیاں پا دیتی نہیں. محمد او نے جنہ تے کائنات دا سارا سلام ہوئے، کائنات دیا سلامتیاں تے عزتاں مقام اور مرتبے وہ کنے تے محمد مصطفیٰ تے نازل کیتے جان. تے مالک ناڑے چرخے نو کرتے تے ناڑے عرض کرے مالک ایک مہربانی کری، قیامت والے دن میں نو دور نہ رکھی، قیامت والے دن میں نو دور نہ رکھی، قیامت والے دن تے میں نو اوتھے کھڑا کری جتھے آمنہ دا حال ہوے گا. چلو میری دلی سبحان اللہ سجے پاسے نہیں بولو بھائی جی. تے شاعر آخر دے ناڑے چرخا کتا ناڑے یاد کراں، ناڑے چرخا کتا ناڑے یاد کراں، ہاتھ کاری والے کتا تھوڑی واری یاد کرنا میرے بیری اور تسا یاد کرنا میں ناڑے چرخا کتا ناڑے یاد. اماں سرکار یاد کر دیئے ناڑے نیمو آن دیئے نوے اشعار پڑھ دیئے، ناڑے چرخے نو پھینے دیتی جا رہی ہے، ناڑے دل دا سامان بھی کیتی جا رہی ہے. ناڑے چرخا کتا ناڑ یاد کیڑا کیڑا پڑسی میں نہیں یہ سواد نہیں سارا ساڑھے دینا پاؤ کچھ جسا تو سی بھی پاؤ کچھ جسا کیڑا کیڑا پڑسی میں نے پتہ لگ جائے مالک جڑا اچھا ہاتھ کرے بخت بھی اچھا ہی ہوگی. مل کے پڑھو ناڑی چرخا کتا ناڑ یاد کرو اے ہاتھ کاری والے اے دل یاری والے، ناڑے چرخا کتا ناڑے دے کرا، ناڑے چرخا کتا دے کرا. اور چرخا میرا اے گوں گوں کرے دا، اے دل میرا اے تو کرے دا. اے چرخا میرا اے گوں گوں کرے دا، اے دل میرا اے تو کرے دا. ناڑے کتا ناڑے یاد بولے نہیں سبحان اللہ ڈاکٹر دھاؤ کے چاہے بیٹھو اچھی بولو سبحان اللہ. اے ناڑے کتا ناڑے یاد کراں، اے ہاتھ یار بلے دل ہاتھ کار بلے دل یاری بلے، ناڑے چرخا کتا ایڈا ڈھلا نہیں میرا مل کے پڑھو ناڑے چرخا کتا ناڑے یاد ہی کرا، ہاتھ کار والے دل یاری والے، ناڑے چرخا کتا ناڑے. اماں چرخا کت دیئے عمر فاروق آئے کن لایا نہیں اماں کی پڑھنی ہے، نہیں اماں کی پڑھنی ہے جے کن لایا سنیا اے دن بیدیا شکاوے او دے چرخا پھر دیئے نڑے شیر پڑھ دیئے نڑے سرکار دے نال اپنا تعلق ثابت کرنی عشق ثابت کر دیئے نالے چرخے دی لہر دے بڑی لہر دے اندر ادھی رات دیاں گھڑیاں کوئی اور نہیں جاگدا سارے سانگے نے اماں جاگڑوانی
اما صداواں دیون والی عمر فاروق نے کن لائے عمر دا عشق جا گیا تڑپے نے دروازہ کھٹکھٹایا تے اما کی پڑھ دی وے نالے چرخا کتار یاد کرا مل کے پڑھو نالے چرخا کتار یاد کرا ہاتھ کاری والے ہلیاری والے نالے چرخا کتار اور چرخا میرا ایک گوں گوں کردہ ایک دل میرا ایک گوں گوں کردہ نالے کتار نالے سبحان اللہ نالے پونی کتار عمر پاک نے کن رہے سرکار کی عاشقہ آدھی رات نے بیٹھ کے سرکار نو یاد کر دیا آدھی رات بیٹھ کے سرکار نو آپ نو گشت بھول گیا آپ نو گشت بھولیا سارے دور رہے ہو گئے اتھے ہی کھڑے ہو گئے اممہ دے دروازے گئے تھے اممہ دے اشعار سن لگ پہ جویں جویں اممہ سرکار دے ہجر دے اور عشق دے شیر پڑھ دی جا رہی ہے عمر پاک بے قابو ہوندے جا رہے ہیں عشق بے قابو اللہ تعالیٰ نے دروازہ کھٹکھٹایا اممہ دا اممہ نے اچھی آواز کر کے پوچھا کون آپ نے فرمایا اممہ عمر آئے کون آیا وے عمر آیا وے زیدان مال عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ادھی رات دیا گھڑیاں نے دروازے دنوں کی دروازہ کھٹکھٹائے جا رہے ہیں اممہ پوچھے عمر کی لے رہا ہے ادھی رات دیا گھڑیاں نے تینوں اجازت نہیں تو اندر یہاں سکنا ہے میرے نال کی کم ہو سکتا ہے میں اپنی گل کر رہی ہوں اپنے عشق دے اندر وسط بیٹھی ہوں اپنے عشق دے اندر وسط بیٹھی ہوں اپنے نبی نے یاد کی تھی جا رہی ہوں اپنے نبی دی یاد دے اندر ہجر دے اندر میں تے شیر پڑھ رہی ہوں میں تے کلام پڑھی جا رہی ہوں تو کی لینا ہے عمر پاک کہنے لگے یہ اممہ جنہیں اشعار کو پہلے پڑھی جا رہی سے تھوڑی دیر پہلے اشعار پڑھ رہی سے اللہ دی قسم میں گلی دے اندر گزریا میرے کرنا دے اندر آواز آئے میرے کرنا راتری آس ٹکرائی تو نبی نے یاد کی تھی جا رہی ہے تیرے کلام دے اندر سواد اتنا ہے تیرے کلام دے اندر چس اتنے میرا دل کر دے تا کلام تو پہلے پڑھ دی لیے عمر بھی سنا آیا ہے یہ اممہ جسم نبی جیتے آسکا ہے عمر بھی ہوں دایا شاکے جسم نبی دے ہجر دے اندر تو اشعار پڑھی جا رہی ہے عمر بھی چاہتا ہے تھوڑی دیر تیرے کول بیٹھ جاوے تیری دوارے سرکار دا کلام سننا چاہتا ہے میں کسی اور نیت نال نہیں آیا میں اور ارادہ لے کے بھی نہیں آیا نہیں اممہ مہربانی کر میں نو جگہ بھی دینی ہے نبی دی محبت دے شیر بھی سنانے نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سلطان عارف فرمان دے رہی آپ اسے گلدی ترجمانی کر دیں کہندے نے آپ فرمان دے میں کی جانا اے میاں ذاتی شکیدی تے جڑا ستیا جگاوے ہوں قربان عشق دیوان جڑا بچھڑے یار ملاوے میں قربان عشق کی باہو جڑا بچھڑے یار میراوے عمر پاک رضی اللہ تعالیٰ نو اتھے بیٹھ گئے تھے امم کہنے لگے مہربانی کر کوئی کلام پڑھ کوئی اشعار پڑھ دے پہلے پڑھ دی رہی ہیں یہ تو پڑھے گی نا تے میرا عشق بھی جوان ہوئے گا تو سرکار دے عشق جروئی جا رہی ہے تے میں بھی سرکار نو یاد کرنا چاہ رہا ہے مہربانی کری انکار نہ کری
نہ خلیفہ والا روب ہے نہ حکم ہے، ایک عرض ہے، ایک عرض ہے عزیزان من عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ بیٹھ کے نے اماں دے کول اماں نو کہی جا رہے ہیں اماں چرخا کتی جاؤ نالے سرکار دے شعر بھی سنائی جا نبی دے تاجدار دی گل بھی سنائی جا اماں شعر سنائی جا رہی ہے اماں کلام پڑھ دی جا رہی رب کائنات نبی دی ذات تے سلامتی بھی ہوئے نبی دی ذات تے درود بھی تروایا ہوئے نبی دی ذات تے تیری سلامتی نازل آئی ہوئے اوے اماں سرکار دی محبت دے اندر کلام پڑھ دی جا رہی ہے عمر پاک روئی جا رہے ہیں نیل وائی جا رہے ہیں نالے کلام سن دے جا رہے ہیں او بچھڑی جبے جے یاری کسی دا ٹھکانے لوے تھوڑا او سب بولی سبحان اللہ او اماں شعر پڑھ دی جا رہی عمر پاک رون دے جا رہے ہیں کلام پڑھ دی جا رہی ہیں سلامتی دیاں درودیاں گلاں کر دی جا رہی موت نو کوسی جا رہی موت دا ککھا رہے جنہیں جدائیاں پائیاں نے جنہیں دور کر چھڑیاں ایڈیاں جدائیاں کیوں پائیاں نے جس میں آخری کلمہ کلمے دیا پڑی ہوئے آخری شہر دی آئی ہوئے اماں کہنے لگی ہوئے اے مالک کائنات میں تیری بارگاہ دے اندر عرض کر رہی ہوں قیامت دا دن ہوئے گا میں نو اوتھے کھڑا کری جتھے تیرا ماہی کھڑا ہوئے گا جتھے نبیہ دا تاجدار ہوئے گا جتھے رسولہ دے مرسلہ دا تاجدار ہوئے گا اماں شیر تے آئیے عمر پاک نے ہاتھ جوڑے لوگ کے کہنے لگے اوے اماں ایک اللہ کر کے کلہ میں نے اتھے کھڑا کر رہے جتھے نبی ہوئے گا جتھے آمنہ دلال آئے گا جتھے تیرا یار دلدار آئے گا نی اماں اے شیر پڑھنا ہے مولا جتھے نبی ہوئے میں بھی کھڑی ہوانا ہے عمر بھی کھڑے آئے ہوئے بولو سبحان اللہ آپ فرمان لگے امانو یہ گل نہ کر میں آخر اسی جتھے نبی ہوئے اتھے میں بھی ہوا اتھے عمر بھی ہوئے اتھے عمر بھی ہوئے تے مہربانی کر کلام پڑھی جا کلام پڑھی جا تے اماں کلام پڑھ دی جا رہی تے عمر پاک روندے جا رہے ہیں عمر پاک روندے ہی جا رہے ہیں اس درگ یار دلا دے جائیں تے وطنو چک مہارا اجڑی بستی نظری آوے جد کنڈ کی تی دلدارا بولو ڈلہ جی سبحان اللہ اماں کو بیٹھے تھے بیٹھ کے اماں دے کول شیر سنی جا رہے ہو اتنے عشق اور ہجر دے اندر تڑپے کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ نے پورا مہینہ بیمار ہو گئے پورا مہینہ بیمار ہو گئے تے لوگ جاندے نے پوچھن واسطے خلیفۃ المسلمین کی ہویا وے دسو تے سی کیڑی مرض ہے پر کی دسن عشق دیاں بیماران درداں دی اج ہے دوا مل دی جتھے پیش نہ گئی طبیباں دی تیرا خط آیا تے شفا مل گئی تیرا خط آیا تے شفا مل گئی مرض عشق دا وکھرا ہے بیمار تو جریا نہیں جاندا انہوں نظرہ نال شفا مل دی یہ نبضاں تو پھڑیا نہیں جانا یہ نبضاں تو پھڑیا نہیں جانا آپ ایک مہینہ پورا بیمار رہے سرکار دی یاد سرکار دی عشق کہ سرکار دا ہون دیدار نصیب نہیں ہوندہ اے شہر بھی ہوئی شہر بھی ہوئی علاقہ بھی ہوئی وطن بھی ہوئی پر سرکار مل دے نہیں نہیں خواجہ فرید دا شعر سناواں دلہ نہیں اچھی بولو سبحان اللہ خالی درمیان علی سبحان اللہ بل آخر نہیں بولو کا سبحان اللہ خواجہ فرید رحمت اللہ علیہ فرماتے ہیں بچھڑی گیا سجی ایلا دیا بولو بولو سبحان اللہ تے میرے گجنے دنے دی جگائے میری اکھیاں نے
بلند سالے گئے اے آئے او یار فریدی اے منگو تے رب بچھڑے یار ملائے او یار فریدی اے منگو بے دعا بولے جی سبحان اللہ ایسا بیلیاں نو کہہ رہے میں تے رضا کر کر تھک گیا تے ہن منیندی نہیں ہن تسی دعا کرو ہو سکتا ہے ماہی مکھ دکھلائی جاوے پھر آئی جاوے ماہی پھر آئی جاوے یار فریدی اے منگو بے دعا رب بچھڑے یار ملائے یہ سرکار دی ہجر سرکار دی محبت ایک تڑکی جا رہے ہیں کہ صحابہ نے آقا نال عشق کر کے دسیا قیامت تک آن والے واسطے عشق انج کریا جی جویں ابو بکر نے کیتا ہوئے اس طرح کرے جس طرح عمر نے کیتا ہوئے عثمان نے کیتا ہوئے ذنو رین نے کیتا جنگ احد بدر دی جنگ ہوئی سرکار نال 313 تے کفار نال 1000 نے تے انہاں کول ایک دو کول سواری تے باقیوں کول تلواراں بالکل چند تھوڑے کول تلواراں تے باقی لکڑ سوٹے نے باقی لکڑ سوٹے آ گئے اور حدیث دے الفاظ نے کسی دے پیری جتی کوئی نہیں کسی دے تن تے کپڑا کوئی نہیں کسی دے پیٹ وچ کھانا کوئی نہیں تے اگے 1000 ایدے 300 تیرا لڑن آئے نا تے سرکار نے ہاتھ اٹھائے مالک میں ملنگ لے اے اورات بھی نہیں حفات بھی نہیں ترجمہ ہے کہ خالی بدن بھی نہیں خالی پیٹ بھی نہیں خالی قدم بھی نہیں باری تعالیٰ اے ملنگ میں لے آیا ہون لج رکھنا تیرا کم ہے ہون فتح یاب کرنا تیرا کم ہے آنا ساڑھا کم سی 17 رمضان اور اتے رمضان دے روزے بھی کڑک دی دھوپ بھی تے کچھ ہے بھی کھان پین نو بھی کچھ نہیں تے جنگا بالا ایویں لڑیاں جاندی ہیں جنگا ایویں عروہ بن مسعود نو گلے انہیں کہا جاؤ نا بلا اپنے ایلچی گلے کافران ایک بیجیا پیڑے او کوئی خاص خبر نہ لے انہیں عروہ بن مسعود نو بیجیا تو ہی جاویں بلا پتہ تے کہا رہا بلا انہاں کول انہاں کول کی ہو گیا نا تے سرکار دی بارگاہ وچ کہنے لگا جی میں سفیر ویسٹرن بن کے آیا تے مہربانی کرو کچھ تھوڑے نال گل بات کرنی انہاں کوئی طریقہ سی جب گل سنن والی انہیں سرکار دی داڑھی لی ہاتھ کیتا تے بطریہ اوتے کھڑا سی سکا بھتیجا کھڑا انہیں تلوار رکھی ہے تے نہ کہا پیچھے ہاتھ کر ہاتھ پیچھے کر کدے لے کے آ رہے تو انہیں اوتا ویکھا تے کہنے لگا اچھا بھتیجا ہو کے انہیں کہا بھتیجے دی گل بعد وچ ماہی دی گل پہلے انہیں کہا سرکار دے جسم نو ہاتھ نہیں لانا تو میں کہا میں تو حملہ تو نہیں کر رہا نہ کہا باویں کچھ ہے تو نہ پاک ہیں وہ نبیان دا سردار پاک ہے تے کامب گیا میرا سکھا بطریہ تے تلوار ایتھے رکھی گڑا گوٹ تے لا دے گا نہ وہ سے ویلے ویکھ لویں یہ ہاتھ اوپر گیا تھا ہاتھ پیچھا کیتا تے حالات نو ویندا رہیا تے پیچھا واپس پلٹ کے آیا تے آکھن لگا میری منو نا بڑا سیاںا بندہ سی دنا بندہ سی انہیں کہا میری منو تے انہاں نال نہ لڑیا جی انہاں نال نہ لڑیا جی وجہ کی انہیں کہا وجہ کی ہے میں ویک کے آیا جے محمد حجامت کراننا تے ظلف تراش ظلف کٹے تے اللہ جاندہ ہے وال تھلے نہیں ڈگن دے دے یہ دی دلی سبحان اللہ نے عشق کی گل جے نبی اپنا لابے دان تھک سٹے تھلے تے ہتھیلیاں تھلے ہوندیاں نے تے انج لگدا ہے جے پکھی پہ جان گے ایک اس لابے دان پیچھے میں سادہ ترجمہ کروں نا کہ انج لگدا ہے جو ایک دو دے بکھی پیر دے مار دین گے ہر ایک دی کوشش ہوندی سی اللہ کرے ماہی دا لواب مینوں لب جائے رب دے حبیب دا لواب مینوں ملے جی او اپنا نخامہ عربی اس کے اندر نک صاف کر دے تے تامی تھیلیاں تھلے نہیں تے منہ تے مل لیندے نے سرکار دے نخامہ بلغم مبارک نو بھی اپنے چہرے تے مل دینے جے وضو کرے تے کلی دا پانی بھی تھلے نہیں ڈگن دیندے کلی دا پانی بھی تھلے نہیں ڈگن دیندے او کمڑے او جڑے ایڈا پیار کر دے ہون گے او بلا انہاں تک پہنچن دین گے ایک مارو گے نا میں ویکھتے آئے دو لے جان گے
ایک مارو گے تو دو دو لے جان کے مینوں تے انج لگدا جویں موتاں آئیاں نے عربی دے الفاظ نے انہاں ترجمہ ہے اے اب اوتھے موتاں کھڑیاں نے تے زہریلے سپاں وانگوں پھنکار رہے نے تے بار بار کہندے نے ایک باری اجازت تو دیو بھلا ہاتھ وچ ہاتھ پائیے ہاتھاں وچ ہاتھ پائیے بار بار اجازت مانگدے نے تے میری منو انہاں نال نہ لڑیا جی انہاں نال نہ لڑیا جی انہاں کہ کیوں نہ کرے عشق ڈاڈھا کر دے رہی جنگ تے لڑ گئے کافرہ دے 70 بندے وڈے وڈے چوٹی تے پھینڈ مارے گئے ابو جہل ورگا بدبختی مارا گیا جس ویلے زخمی ہو پیا تے عبداللہ بن مسعود مارن واسطے گئے کنی لان واسطے گئے تے بڑا ذلیل سی عبداللہ بن مسعود کسے دور چ نے بکری چراندے رہے